کہ کوئی بھی مصیبت تے پریشانی آندی ہے، مثال دے طور تے لوگ دعاواں کردے نے اللہ اپنی رحمت دی بارش دے دے، پانی دا ایک قطرہ بھی اللہ آسمان تو نہیں گراندا، تے اے دی وجہ انسان تیرے اپنے اعمال نے۔ جدوں تو اللہ دے کولوں دعاواں کرنا ہے، اللہ فصلاں تیار ہو چکیاں نے، اللہ دی بارش دی لوڑ کوئی نہیں، زمیندار آندے نے ہن تے سونے دی چھٹ بھی ساڈے واسطے نقصان دے وے، لیکن اس وقت پکی پکائی فصلاں نو اللہ رب العالمین بارشاں اتار کے طوفان تے آندیاں بھیج کے تباہ و برباد کر دے۔ او میرے محترم بھائیو، اللہ فرماندے نے وما کان اللہ لیظلمہم، اے انسان اللہ تہاڈے تے ظلم نہیں کردا، ولیکن کانوا انفسہم یظلمون، لیکن تسی خود اپنی جاناں تے ظلم کردے ہو۔ میرے محترم بھائیو، آؤ نا اسی غور تے کریے، توجہ تے کریے، کی وجہ ہے کہ اللہ ساڈیاں دعاواں قبول نہیں کردے، کی وجہ ہے کہ آسمان تو بارش اللہ دی رحمت دا نزول نہیں ہو رہا۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے فرامین دے اندر ساڈی رہنمائی فرمائی ہے۔ میرے محترم بھائیو، قوم شعیب دا واقعہ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر بیان فرمایا کہ اللہ نے بڑی خوشحالیاں دے نال نوازے آئے، اللہ رب العالمین نے انہاں نو باغات عطا فرمائے نے۔ اور میرے محترم بھائیو، او پہاڑی علاقہ جس پہاڑی علاقے دے اندر فصل نہیں سی ہوندی، اللہ رب العالمین نے اوتھے انہاں واسطے خوبصورت باغات تے پھل اگائے نے۔ اللہ اکبر کبیرہ۔ اور اے باغات بھی ایسے جو ہر وقت پھلاں دے نال لدے رہن والے، جناب وادی بستی دے چاروں طرف کناریاں تے اللہ رب العالمین نے انہاں واسطے خوبصورت باغات اگائے نے۔ اللہ اکبر کبیرہ۔ لیکن میرے محترم بھائیو، اللہ رب العالمین فرماندے نے کہ اس قوم دے اندر ایک گناہ پیدا ہو گیا کہ اے ناپ تول دے اندر کمی کریا کر دے۔ انہاں نے دو پیمانے رکھے نے، خریدن واسطے اور پیمانہ ہے تے فروخت کرن واسطے اور پیمانہ ہے، لین والا اور تے دین والا پیمانہ اور اللہ رب العالمین نے ناپ تول دی کمی دی وجہ تو، حالانکہ شعیب علیہ السلام نے اپنی قوم نو بڑا سمجھایا کہ اللہ دے نال شرک کرنے تو بعد آ جاؤ، اور اے جو اخلاقی برائی تواڈے اندر پیدا ہو چکی ہے کہ ناپ تول دے اندر کمی کر دے ہو، بعد آ جاؤ کتے اللہ دا عذاب نہ آ جائے۔ لیکن قوم تیار نہ ہوئی۔ قوم نے حضرت شعیب علیہ السلام نو سنگین نتائج دیاں دھمکیاں دتیاں۔ اللہ رب العالمین فرماندے نے وَيَا قَوْمِ اعْمَلُوا عَلَى مَكَانَتِكُمْ إِنِّي عَامِلٌ فَسَوْفَ تَعْلَمُونَ مَن يَأْتِيهِ عَذَابٌ يُخْزِيهِ وَمَنْ هُوَ كَاذِبٌ وَارْتَقِبُوا إِنِّي مَعَكُمْ رقیب۔ اللہ رب العالمین فرماندے نے کہ شعیب پیغمبر نے اپنی قوم نو وصلا لیا، سمجھا لیا، لیکن قوم بعد نہ آئی، اللہ دے نال شرک بھی کر دینے، اور ایک اخلاقی برائی جو انہاں دے اندر بہت زیادہ پائی جاندی ہے کہ اے جناب ناپ تول دے اندر کمی کر دینے۔ میرے محترم بھائیو، پھر ایک ویلا او بھی آیا کہ قوم نے شعیب علیہ السلام نو آکھیا کہ جنہاں عذاباں تو سانو ڈرانا ہے او عذاب ساڈے تے لے ہی آنا۔ تے حضرت شعیب علیہ السلام اپنی قوم نو آندے نے وَيَا قَوْمِ اعْمَلُوا عَلَى مَكَانَتِكُمْ إِنِّي عَامِلٌ فَسَوْفَ تَعْلَمُونَ۔ اے میری قوم دے لوگو، اگر تسی باز نہ آئے، اسی طرح اللہ دیاں نا فرمانیاں کر دے رہے، ناپ تول دے اندر کم کر دے رہے، ناپ تول دے اندر کمی کر دے رہے، تے سن لو پھر تسی بھی جو عمل کر دے ہو کر دے رہو، تے میں بھی اپنے رب دی دتی ہوئی شریعت دے مطابق عمل کرانگا۔ فسوف تعلمون، ان قریب تسی جان لو گے، من یاتیہ عذاب یخزیہ ومن ہوا کاذب
کہ کون ہے او جدے تے اللہ دا عذاب آئے گا اور اللہ دا عذاب بھی ایسا جو رسوا کر دینے والا ہوئے گا ومن ہوا کاذب اور تانوں پتہ چل جائے گا کہ سچا کون ہے تے جھوٹا کون ہے وارتقبو انی معکم رقیب تسی بھی انتظار کرو تے میں بھی تواڈے نال انتظار کرنا وا اور میرے محترم بھائیو پھر روئے زمین تے بسن والے لوگاں نے ویکھیا انہاں دے لہلہاں دے باغ اللہ اکبر کبیرہ سیلاب دی نظر ہو گئے او باغات جڑے ہر ویلے سرسبز و شاداب تے پھل دے نال لدے ہویا کردے سی جو انہاں بستیاں دی خوبصورتی دی علامت سی اللہ نے پھر انہاں دے لہلہاں دے ہوئے باغ میرے محترم بھائیو بوسے دا ڈھیر بنا دیتے میرے محترم بھائیو اے باغ انہاں واسطے جو کدے انہاں دی خوبصورتی دی علامت نشانی ہویا کردے سی انہاں واسطے اللہ نے جائے عبرت بنا دیتے